ذاکر منتظر مہدی لاہور، ذاکر سید حسن رضا، ذاکر شفقت رضا شفقت لاہور، جناب سید الواعظین مولانا سید ریاض حسین شاہ رتوال، ذاکر نواب وقار عارف گجرانوالا اور ان کے علاوہ پڑھنے والے حضرات بھی ہوں گے۔ اختتام مجلس پر شبیہ تابوت جناب امیر مسلم برآمد ہوگا اور ماتم داری ہوگی۔ 9 ذی الحج امامیہ امام بارگاہ سول لائن جہلم میں یہ سالانہ مجلس اعزاء ہوگی۔ مجلس اعزاء ٹھیک دن کے 10 بجے شروع ہو جائے گی۔ تمام مومنین سے گزارش ہے کہ بر وقت پہنچ کر عملاً اجر رسالت ادا کیجیے گا۔ اب میں دعوت خطاب دوں گا ملک و ذاکرین جناب ذاکر ملک علی رضا کھوکر۔ سلام یا علیہ الصلاۃ والسلام۔ دعا برائے تنزیل نور امامت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار، ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینا حتی تسکنہو ارزقا توم وتمتعہو فیہا طویلا۔ یا کاشف الکرب ام وجہ الحسین علیہ السلام، اکشف کربی وقروب المومنین بحق اخیک الحسین یا ابل فضل العباس علیہ السلام۔ نزیلوں کا ہے سو متجاہت رکابی وضیفوں کا ہے سو کنتو من البلاد، یا صاحب العصر والزمان ادرکنی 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 ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین۔ رب صلی علی محمد وآل محمد اجل فرجہم وسہل مخرجہم۔ اللہ نے درود بھیج کے ایمان والے انہوں حکم دیتا ہے ایمان والے آل نبی تے صلوات پڑھو۔ ماشاءاللہ صلی علی محمد وآل محمد اجل فرجہم وسہل مخرجہم۔ مریض مومنین دی شفا، اموات دی مغفرت، شہداء دے بلندی درجات، مجلس پاک دے حاضرین بانیان منتظمین و معاونین دے تکمیل مقاصد اور قبولیت حوائج دی غرض نال باب الحوائج خانوادہ تے درود پاک باواز بلند تلاوت فرماؤ۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ وارث پاک دی سلامتی اور ظہور پاک تعجیل دی خاطر بھی اپنے تے اوجب سمجھ کے زبان معطر فرماؤ درود پاک باواز بلند۔ صلی علی محمد وآل محمد اجل فرجہم وسہل مخرجہم۔ عزت معاب سادات غیر سادات، دکھ برے دن عظمت والی پاک بارگاہ ذریعہ نجات ذکر پاک عزت معاب ازاداران دا تشریف فرماؤ۔ یا بانیان دا تمام خطبات خطابات حقیر دے عجم و سخن مالک قبول اور منظور الہی آمین۔ مالک پاک دا مومن تے احسان ہے، علی بادشاہ فرما رہے ہیں جڑا مومن اپنے بھائی واسطے دعا کر دے وہ اپنی دعا بھول بھی جائے تو پریشان نہ ہوئے، اس دی دعا جانے میں علی مشکل کشا جائے۔ تو آمین کہن نال علی بادشاہ خود عطا کرنے، ذرا آمین دی تکلیف فرماؤ۔ اللہ دی کائنات دے ہر مریض عزادار نو مالک شفا عطا فرماؤ الہی آمین۔ ہر بے اولاد دی جھولی باب الحوائج بادشاہ دا صدقہ مالک اولاد نال آباد فرماؤ۔ جو فانی جہان چھڑ گئے مالک کبیرہ صغیرہ گناہ معاف فرما۔ جتنی بڑی دعا اتنی بلند آمین کر دینا۔ موت تو پہلا ہر ماتمی عزادار نو مالک بیت اللہ دا حج کربلا مولا دی زیارت نصیب الہی آمین۔ وارث موجود ان قوم بے وارث وانگ وقت گزار رہی ہے، وارث پاک دے ہوندے بے وارث وانگ جیون والی قوم دے وارث پاک دے ظہور پاک تعجیل الہی آمین۔ دعا مستجاب ہون دا عمل ہے، حجت خدا دی حدیث پاک ہے۔
مالک پاک دا ارشاد گرامی ہے، قبولیت اگے پردہ ہٹایا نہیں جاندہ جب تک دعا کرن والا اپنی دعا دے بعد آل نبی تے درود نہ بھیج دے۔ قبولیت دی خاطر پڑھ لو تے اچھی صلوات پڑھ لو۔ صلی علی محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم۔ عزت معاب سادات غیر سادات، بادشاہ جی دی موجودگی سردار دی دعا اور تائید نال میں اپنی اصول دی نماز شروع کرن لگا۔ وہ ہستیاں موجود جنہاں دے دروازے تے سر جھکا کر کے عقیدتاں دا درس ملتا ہے، تو میں بڑی عقیدت نال نماز اصول دی پہلی رکعت، بلکہ میں اس علاقے والے انجارز کر دیں آج دا دن جس بادشاہ دے نام نال منسوب ہے، میں پوری نماز اصول ہی اپنے امام پنجم علیہ السلام دے نام دی تلاوت کرنا۔ اللہم صلی علی محمد۔ انبیاء اسلاف ایک نبی گزرن جنہ دا نام ہے حضرت اسماعیل صادق الوعد۔ میرا دل ہے بادشاہ جی تواڈی تائید نال میں سرکار باقر العلوم علیہ السلام دا ظہور بھی سنا دیں۔ ایک نسبی امتیاز ہے اس میرے بادشاہ کول، او آج دی مجلس تو ساڑی تائید نال میں چھوٹے بچیاں دے حوالے کر دیاں تاکہ یہ منفرد جڑیاں مجالس ملک کم ہوندیاں، جڑے موضوعات کم پڑھے جاندے ہیں، بچیاں تک پہنچایا جائے چہاردہ معصومین علیہ السلام دا تعارف۔ نام ہے نبی دا حضرت اسماعیل علیہ السلام، لقب ہے صادق الوعد، وعدوں کا سچا۔ اس حضرت اسماعیل علیہ السلام دے دور دے دو اسماعیل دے امتی ہیں، جنہ چ ایک نے بابا جی زمین فروخت کی تھی، دوسرے نے خرید کی تھی۔ ایک قطع اراضی، ایک ویچن والا، ایک خرید کرنا والا۔ پہلا دن خریدار نے خریدی ہوئی زمین وچ ہل چلاونا شروع کیتا۔ اچھا بڑی مہربانی ہے بانیان دی سادات دی، شہنشاہاں دی زیارت بھی کروائی نے تے نال او مجمع زیارت کروایا نے جنہاں نوں مجلس سننی آندی ہے۔ تو یقین کرے ملک چنو اجتماع بادشاہ جی ہو گئے بھی تھے ممبر دے اگے شور کرن والے ڈھیر ہوندے ہیں، مجلس سنن والے وچ غریب پیچھے پیچھے ہٹ کے بیٹھے عبادت کرن دا انشاءاللہ لطف حاصل من۔ بندے نے پہلے دن ہل چلایا، وہ تھوڑی دیر ہل چلان دے بعد وہ دا ہل کسے سخت چیز نال ٹکرایا، جیسے لوہا لوہے نال ٹکراوے تے آواز آندی۔ اس نے ہل اگے ٹورن دی کوشش تے کی تھی، مگر وہ لوہے دی چیز نال، ٹھوس چیز نال ٹکرا کے ہل پھس گیا۔ وہ جس جانور جس دے نال وہ کھیتی باڑی کر رہی آئی، انہوں پیچھے ہٹا کے ہل روک کے کسی بھی چیز نال اس جگہ دی کھدائی شروع کی تھی۔ باو جی تھوڑی دیر دی کاظمی صاحب کھدائی دے بعد اس ویکھے کہ دے گی جی دا منہ بندے، اس دیکھ کڑی بڑی مشکل نال وہ دیکھ دا منہ کھولیا تو وچ سونا۔ بڑی مہربانی۔ موضوع میرے عزیزان نو یاد رہے پنجویں بادشاہ پاک دی میں مجلس پہ اپنے وہ دیکھ ہٹائی ویکھیا تے کلی نہیں تلے ایک اور، اس دے وچ جواہر قیمتی موتی، وہ ہٹائی تلے تیسری دیکھ، وہ دے وچ چاندی، اب سونا چاندی اور موتی ترائے دیگاں۔ میں تو آڈی تے بات نہ کرنا ساڑھے جیسا کوئی ہوندہ، وہ پہلے وہ تینوں دیگاں چاہ کے رکھاں دا گھر، باقی کھیتی باڑی کردہ بعد اچھ نبی دا ہی پیارا جیا کلمہ گو تے صادق نبی نے حضرت اسماعیل علیہ السلام نے تربیت کیتی ہوئی آئی صدق دی، سچائی دی۔ آپ جیئیں، آپ آباد رہیں۔ وہ اتھے ہی دے گا باو جی رکھ کے نا ہل روک کے جس زمین فروخت کیتی آئی وہ دے دروازے تے گیا، دستک دی تھی، بھائی جان ایک دفعہ باہر آؤ۔ بندہ باہر آیا، وہ کہ بھائی میں تیرے کو کل زمین خرید کی تھی،
آج میں اس زمین وچ ہل چلان لگا، اس وچوں نکل آئے خزانہ. آباد رہو. زمین وچوں برآمد ہویا خزانہ، وہ خزانہ تیرا ہے، تو سنبھال لے. اچھا اتھے پھر مثال، کوئی بندہ آ گیا کہ ابھی تیری جگہ تو خزانہ نکلے، ساڑھے دور دا بندہ کی کر سی؟ دوڑ سی. ہاں اتھائی کوئی جھوٹ کھڑ لے سی، یارو کل تے تن دس نہ سگیا، وہ تے میں آپ میرے والد میرے دادے دفن کیتا ہی تے وہ تو ساڈا بڑا جدی پشتی ہے، تیری مہربانی. اس آ گیا خزانہ نکلے، وہ تیرا سنبھال لے. ویچن والا پیا نہ بھائی میرا نہیں، میرا ہوندا تا کل تک میں مل گیا ہوندا. سلامتیاں بھائی، میں پتہ نہیں کتنی نسلیں، بڑی مہربانی، میں کتنی نسلیں تم اسے زمین کاشتکاری پیا کردا. میرا ہوندا کدی میں ملیا ہوندا. وہ میرا نہیں، وہ تیرا ہے. اب دور ہوندا ساڈا تو لڑائی ہوئے آ میرے دی. ویچن والا گیا میرا، خریدن والا آکھیا میرا. صادق الوعد نبی دے دور وچ بھائی جان جھگڑا شروع ہو گیا، وہ آکھے تیرا. بڑی مہربانی، وہ آکھے تیرا. بات اتنی ودی، لوگ اکٹھے ہو گئے. انہاں آگے بھی چلو خود فیصلہ نہ کرو، نہ جھگڑا کرو، نہ لڑائی کرو، آؤ اے خزانہ بھی چاہو تے اللہ دے نبی کول چلیے. اگر توجہ ہوئی تو اگلے 2 منٹ بعد نتیجہ میں دین لگا. اتندے کا خزانے دیاں نال علاقے دے بندے، موجودہ عراق دا ملک، بابل دی ریاست، حضرت اسماعیل علیہ السلام کو ٹر گئے. سامنے جا کے خزانہ رکھیا، دونوں اپنا مدعا پیش کیتا. اس کہ اللہ دے نبی میں زمین اس کو خرید کیتی ہے کل، میں آج پہلی دفعہ سے چلائے حل، ایک خزانہ ملے پرانا، یہ میرا تے ہو نہیں سکتا. یہ فروخت کرنے والے نسلیں تو دے کولے میں دے کول لے گیا بھی توں رکھ لے. اس کہ اللہ دے نبی اگر میں رکھے ہوندا میں زمین فروخت کرن تو پہلے خزانہ کڈ لیندا. اگر میرے مقدر ہی چوندا دوران استعمال میں کدی ملے ہوندا. اللہ دے نبی خزانہ میرا نہیں، انہوں نصیب ہوئے انہوں ملے ہے. جدہ انہاں دعا آکیا نا میرا نہیں تے اس دے، اللہ دے نبی کول بٹھا لیا. دعا کو خاندانی نسبی تعارف پوچھنا شروع کر دیتا. توجہ رکھنا، تسی دوویں میرے پیارے، دوویں میرے کلمہ گو، دوواں نو میں نبی دعا کردا. ہاں بھئی ہن توں دس تیری اولاد کتنی ہے؟ ایک آکھیا جی میرا ایک پتر ہے جوان ہے. دوسرے نو نبی آکھیا توں دس تیری اولاد، اس آکھیا ایک دھی ہے. کیا بات ہے یا بڑی مہربانی. میری ایک بیٹی، اللہ دے نبی فرمایا مسئلہ حل ہو گیا. نہ وہ واپس کرے نہ وہ انکار کرے. میں نبی تواڈی دھی تے پتر دا کرنا عقد، اے جڑی دولت تواڈی دعاؤں دی مشترکہ ہے اپنی آون والی نسلاں تقسیم کر دے. چاچا جی دعا کر سو یا. اور بزرگاں دے میرے نے سنگتی، بادشاہاں دی موجودگی، عزیزان جڑے جوان بیٹھے نا بیٹا اب دور نہیں رہا ہے، ذاکر مجلساں ہونا نہیں پڑھتے. یہ جس اسلوب دی مجلس میں شروع کی تھی نا، یہ بزرگ ذاکران دا اسلوب ہے. ایک موضوع دے تحت پوری عبادت کرنا. آگا جی بادشاہ سرکار دے درجات مزید بلند ہون، بادشاہاں دا سایہ ساڈے تے قائم راوے. تھوڑی دعا ہوئے تو جواناں دی تھوڑی جی مدد تے بزرگاں دے چہرے پہ دس دین بھی میں انہوں نے آندے دور دی مجلس پہ سنانا. پنجویں امام دا ظہور پیا پڑھنا. نبی فیصلہ کیا کیتا ہے؟ دولت نکل آئی ہے زمین وچ، تسی دوئیں خود نہیں نہ رکھنا چاہندے تے ظاہر ایک دی نسل وچ ونجنی ہے، تواڈے دوواں دا اطمینان ہو ونجے، اس نو بھی شکوہ نہ رہے، ویچن والے نو بھی خرید کرن والے نو، تواڈی نسل وچ مشترکہ دولت تقسیم ہو ونجے. اللہ نے بنایا آل محمد دا گھرانہ معدن الرسالہ. بڑی مہربانی، بڑی مہربانی. آباد و شاد رسالت کی کام، ولایت کا خزانہ. رسالت نبی تے ختم ہو گئی، نبی دے بعد چلنی آئی ولایت بلا فاصل. پاک رسول نے اپنے بعد علی ولی اللہ دا اعلان کیتا. اور یاد رکھنا شیعہ مذہب وچ خلافت ووٹاں نال نہیں،
ہاں خلافت جرگے نال نہیں، خلافت ہے نص قرآن نال. ہار جان والا توجہ رکھنا اپنے بعد آن والے دا اعلان کریں دے، نشانیاں دسیں دے. میرے بعد اے امام نبی علی دا اعلان کیتے، بادشاہ علی نے امام حسن دے سپرد کیتے. اب امام حسن علیہ السلام دے بعد امام کیڑے نے؟ امام حسین علیہ السلام. اتھے آگئی نبی دی ایک حدیث، حسن اور حسین جوانان جنت دے سردار ہیں. اب سرداری ونجنی ہے اس سچ جدی ناسل چگے امامت ہے. اتھے پھر امامت نے قربانی دا جذبہ وکھایا. واقعہ یاد رہے بھئی وہ خزانے اللہ ایک آدھائی تساں رکھ لو، دوسرا آدھائی تساں رکھ. اتھے بھی امام حسن علیہ السلام فرمایا حسین ویر اے جنت دی ملکیت دی چابی تساں رکھو. نہیں بادشاہ تساں میرے بھی امام، من بادشاہ دی دعا چاہی دیئے، من دنیالے دے ہر بندے دی تائید چاہی دیئے. امام حسن علیہ السلام دے بندے سوال کیتا بادشاہ تسی دوویں جنت دے سردار، دوویں سگے ویر، دوواں دی پاک اماں پاک سیدہ، دوواں دے بابے دا نام علی، دوواں دا نانا پاک مصطفیٰ، تساں امیر کیوں صدائیں دے ہو؟ بادشاہ حسن مسکرا کے فرمایا میں کیویں نہ امیر صداواں، میرے چھوٹے بھرا دا نام حسین ہے. ہوئے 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 مائک کھول. اب امام حسن فرمایا جنت دی سرداری حسین دے پتروں کو، بادشاہ حسین فرمائیں دین حسن دے پتروں کو. انہاں دا فیصلہ کیتا ہی نبی اسماعیل دے دور دے دو زمینداراں دا فیصلہ حضرت اسماعیل کیتا ہی. جنت دے سرداراں دا فیصلہ اللہ کیتا. اللہ نے امام حسین علیہ السلام نو پتر عطا کیتا جدا نام علی زین العابدین. حضرت امام حسن علیہ السلام نو ایک دختر عطا کی تھی جنہ دا میری زندگی گزر گئی. بادشاہ جی 17 سال ان مالکان دی نوکری چاہ جی میں ممبر پاک تو پاک بی بیاں دے نام کدی نہیں چاہے. کروڑ واری مجال زندگی دیاں مجالس گواہ ہے. میں کدی کسے مخدرہ عصمت دا نام پاک ممبر تو نہیں چاہے. جنہوں سمجھ آ جائے وہ بندہ سمجھ لے، جن نہ آئے وہ اپنے فہم دا گلہ کرے. میری اوقات نہیں جو میں امتی بھی ہوں سپیکر بھی ہوئے تو میں فخر مرم بیبیاں دے نام بے پردہ کر کے سپیکر تے شیعہ سنیت چاہندہ رہا. میری اوقات نہیں. جو چاہمن بسم اللہ انہوں کو کوئی دلیل ہے تو رکھیں، میں نہیں لبی، میں نہیں چاہتا. گھبرائے تو نہیں بیٹھے. امام حسن علیہ السلام انہوں اللہ دختر عطا کی. مالک نے دختر دا نام اپنی مخدومہ امہ دے نام تے رکھے. آپ جیئیں آپ آباد رہے. اب اللہ نے کیتا ہے فیصلہ، امام حسین علیہ السلام انہوں پتر دیتا ہے، بادشاہ حسن نو بیٹی دیتی ہے. اللہ فیصلہ کیتا ہے انہاں دوواں دا کرائیے عقد. اللہ انہاں دی اولاد جو نسل چ امامت ٹرے سی، نانکیوں حسن دی اولاد ہو سی، داد کے حسین دی اولاد. بڑی مہربانی. عقد دی تاریخ بھی ہوئی رکھی گئی جلے پہلے علی تے پہلی سیدہ دا عقد آئی اللہ دے امر نال ماہ ذی الحج دی اول نو. چوتھے امام حسن علیہ السلام دی بیٹی دا عقد اللہ تاریخ ہوئی رکھوائی. گھبرائے تو نہیں بیٹھے. جیڑی تاریخ پہلے علی دا عقد ہو جائے. پھر ماہ رجب 57 ہجری مرج البحرین یلتقیان دی تفسیر دوبارہ کھلی. میں بسم اللہ کراں. امام حسن اور امام حسین علیہ السلام دے پاک موتیاں دے نور دے دو سمندران دے یلتقیان نال اللہ نے محمد باقر العلوم نازل فرمایا. میرے شہنشاہ واڑی زندگی دراز ہو. نام ہے محمد علیہ السلام. مشہور ترین لقب ابو جعفر بھی ہے کنیت. مشہور ترین ہے باقر. عربی باقراتن زمین کھود کے چھپے خزانے ظاہر کرنے والا.
حضرت باقر العلوم نے اللہ دے علم دے چھپے خزانے ظاہر کیتا. اچھا دو موضوع ہیں سرکار باقر العلوم بادشاہ دے، دو پسندیدہ مضمون ہیں. یہ تو سوکھی گل آئی نے، ممبر دا روز دا لفظ ہے. ایک علی بادشاہ دی ولایت، دوسرا پاک نبی دی پاک دھی دی عظمت. مثلا بندے سوال کیتا ہے لیلۃ القدر کیا ہے؟ میں مصائب بھی پڑھنے اسے بادشاہ دا تے اتنا وقت میں پڑھ دیں ہو گیا جتنا آج کل ذاکر دی تقریباً 5-7 منٹ دے فرق نال مجلس ہوندی تے اجے تک میں موضوع شروع پورا نہیں کیتا. یہ تو بادشاہ جی تھوڑا امر تے ہے نا، سرکاراں دی دعا نہ لے تے پتہ نہیں میں یہ مجلس بھی پڑھ جاساں تے کتنی پڑھ جاساں تے اگلی تے بھی یہ دعا کر کے میں پہنچا دے سا. بندے سوال کیتا ہے لیلۃ القدر کیا ہے؟ سرکار فرمایا کیوں پوچھ دیں مولا 1000 مہینے تو بہتر. ایک رات زندگی ساری دے گناہ معاف. بادشاہ پوچھتا تاں پیاں جے لیلۃ القدر گزر گئی تے میں سجدہ نہیں کر سکیا میں کیا کراں؟ مولا فرمایا 2.5 لڑے شیعہ صلح کرا دے. تساں جی ہو تن لیلۃ القدر دا ثواب ہے. بادشاہ اگر میں نے علاقے تواڈے دو مومن آپس ناراض نہ لبن پھر کی کراں؟ میرے شہنشاہ فرمایا کوئی بیمار ہوئے او دی تیمارداری تے لگاواں، کوئی چھوٹا جہا تحفہ لے جا. گھبرا تو نہیں گئے؟ چلو ایک پیغام دیتی جاواں تساں جواناں نو بزرگاں دی تائید نال. ساڈے معاشرے چ ایک رسم ہے بھئی اساں شادی تے تمجھنا ہے تو ہو سکتا ہے تحفیاں دی کار بھر کے لے جاوی. جے کوئی مومن ہسپتال ہے تو اتھے خالی ہاتھ جاؤں. مالکاں دا حکم تھوڑا جہا مختلف ہے. بادشاہ پہ فرمیندے شادی تے بے شک خالی ہاتھ لگا جا، مومن بیمار ہے خالی ہاتھ نہ جاوے. چھوٹا جہا تحفہ لے کے جا، مومن دی دل جوئی چکر اللہ لیلۃ القدر دا ثواب دے دے سی. مومن مر گیا دے غسل شامل ہو لیلۃ القدر دا ثواب. مومن دے جنازے نو ایک قدم کندہ دے لیلۃ القدر دا ثواب. مومن دی قبر تے ایک مٹھی مٹی دی تساٹ لیلۃ القدر دا ثواب. قبر تے کھلو کے مومن دی فاتحہ پڑھ لیلۃ القدر دا ثواب. معصوم فرما رہے ہیں جے انہاں چوں کوئی کام نہ کر سکے تو پھر یاد رکھ لیلۃ القدر ہے میری پاک دادی سیدہ. زندگی دی ہر رات لیلۃ القدر بناونی ہوئی تو ساؤن لگیا میری دادی دے دشمن تے لعنت کیتی کر اللہ لیلۃ القدر دا ثواب عطا. اللہ عظمت یا علی علیہ السلام بڑی مہربانی. ایک دن معصوم خطبہ ارشاد فرما رہے ہیں. انکل جی پوری توجہ، مولد مداح بھی میرے بزرگان دے سنگتی بھی. کتنی زندگی بادشاہ شہنشاہ پنجویں پاک تے میں کتنی مجلساں فضائل دیاں پڑھ چھوڑا، گل مکتی نہیں. اجے اگلا حصہ بھی تلاوت کرنا ہے عزیز میں نے ویکھنا. ایک دن مالک خطبہ پہ پڑھ دن میں انجا کھاں ممبر رسول حقیقی وارث دے بہن دی وجہ تو سونا پیا لگ دے. میں او غاصب ممبر تو لتھ ہوئے تے حقیقی وارث بیٹھ. بادشاہ پہ آدھن خلقت انسان تے بحث کر دے مالک ایک گل کی تھی. بادشاہ فرمایا ظاہراً شکلہ انسانہ آروسن ناک اکھ منہ ہاتھ پیر چلن کھاون پیون لباس حلیہ حیت قد بت ظاہراً اسن ساریاں دیاں انساناں دی طرح، مگر وہ انساناں دی بھیڑ وچ کچھ انسان دے پتر اسن، کچھ ابلیس دی اولاد ہو سی، کچھ بندے دے بچے کچھ شیطان دے بچے. پنجویں بادشاہ گل کیتی مرد عرابی اٹھ کھلوتا. اس آگیا بادشاہ جو شکلیں ہکو جیاں چلن پھرن ہکو جیا عادتیں ہک جیسیاں ظاہراً کھانا پینا لباس ثقافت روایات سب کچھ ایک سی سن فرق کی میں پتہ لگ سی. انسان دا بچہ کیڑا ہے؟
شیطان دا بچہ کیڑا ہے؟ معصوم ممبر تے مسکرا کے فرمایا ایڈا اوکھا کام ہی کوئی نہیں، جتھے چاند بندے جمع ہوئے ویکھو انہاں دے درمیان جا کے پہلے میرے دادے علی دا ذکر کرنے وقت چہرے ویکھنے، جنوں چنگا لگے انسان دا بچہ ہے، جنوں ناپسند ہوئے وہ شیطان دا بچہ ہے۔ فضائل اللہ نے جتنے بھی عطا کیتے ہیں 12 امامت پنجویں بادشاہ دا اسم مولا نبی خود رکھے۔ حضرت جابر ابن عبداللہ انصاری نو پاک نبی دی وصیت آئی کہ تو میرے بعد میرے 5 نائب امامہ دی زیارت کرے سے، جدو 5واں دنیا تے آوے میں محمد مصطفیٰ دے سلام دے کے آکھیں تیرا نانا تیرا نام محمد رکھ گئی ہے۔ اور موبائل انٹرنیٹ دے دور تو پہلے نا جدہ بزرگاں دی محفلے چسی بچے بیٹھ دے آسے تے بزرگ بیٹا سکھائیں دے آن، پھر اس قسم دے سوال ہوندے آنو کیڑا امام ہے؟ جہاں بابا بھی امام، جنہ دا دادا بھی امام، جنہ دا نانا بھی امام، جنہ دا بیٹا بھی امام۔ اے ہاشمیاں علویاں چ بھی میرے بادشاہ دا وکھرا جیا، اے وکھرا جیا اعزاز 5ویں امام دا، جو 5واں امام ہوئے جنہ دا بابا علی زین العابدین امام، دادا امام حسین امام، نانا امام حسن امام، بیٹا مہربانی سارے ہیں ایک دفعہ صلوات مشترکہ بھیج دیں۔ صلی اللہ محمد وآلہ۔ اور ظاہری سن دنیا تے 57 سال، کل زندگی 57 سال، 57 ہجری اچ آمد 114، آج دا دن 7 ذی الحج شہادت۔ اے 12 چواہے دے جندی پوری زندگی دکھاں چ گزر گئی۔ میں کروڑ بسم اللہ کر بادشاہوں دی موجودگی اچ علمین دے درمیان باوضو قرآن بادشاہ دی اے جڑا ممبر پاک ہے نا جی، اے یاد رکھنا، اے میز کرسی نہیں۔ میں دکھ ہوندہ ہے جدوں اسی پڑھن والے پہلے آ کے زمین تو چم دیاں پھر اتھے زور زور دے ہاتھ مار دیاں۔ اے ساڑھے مشترکہ ہندوستان آئی نا جدوں اے لکھنؤ دے علماء گئے جان، بادشاہ دی ذریعہ دی شبی کربلا جو بنا کے لے آئی، پھر او سامنے رکھ دیاں، پھر پڑھ دیاں بادشاہ دی مجلس۔ اے شبی ممبر ہے، شبی قبر حسین ہے۔ اس دے اتے کھلو کے پیا کھداں ایک ہے کدی زندگی چ نہیں سوچیا مجمع چوکھا روسی تے مجلس، ایک بندے دا ایک آنسو زندگی دے گناہاں دے ختم ہومن دا وسیلہ ہے۔ بادشاہاں دی میں آکھے پوری زندگی دکھاں چ گزر گئی، ان چاکھاں انہاں تے بچپن جوانی بڑھاپے دا اطلاق نہیں ہوندا، اے وقت کوئی رہی جداں دے اے ہن، مگر دنیا نو سمجھاون واسطے اے لفظ ممبر تے مجبوراً آکھنے پوندن او مظلوم امامن تواڈے تے میرے 5ویں امام جنہاں دی بچپن نو قید کھا گئی، جہاں دی جوانی نو زہر کھا گئی۔ میں صدقے ہو جاواں جی بسم اللہ کر، ہر سید معاف کرنا، ہر امتی میری تھوڑی جی مدد کرنا۔ حکم سادات دا جدہ تابوت پاک برآمد ہو سی میں 2 وین اکساں، اس تو پہلے میں چند منٹ دی مہلت دیو، جو میرا حصہ بادشاہ حسین ونڈ کے رکھے او میں تواڈی جھولی تک پہنچا دے۔ میں 4 سال دے انت وطن چھٹ گیا، اس دکھ دادے حسین دے بھی بھائیوال، بابے علی زین العابدین دے بھی بھائیوال۔ وطن بڑا پیارا ہوندہ ہے جو کوئی رہن دے ویتا، جنہوں وطن چھوڑن تے دکھ نہ ہوئے نہ ہائے نہ نکلے، وہ صرف اتنا اکلا بے کے وزن کرے بھئی آج ہی وہ دن ہوئے دیگر دا ٹائم ہوئے، بالکل دن چھپن دے قریبے تو راندوں میں دھنیالے جتے تین آبادی دے لوگ آکھیں تین آج دی رات اتھے نہیں رانا۔ پھر میں وکساں کیڑا اوکھا کام میں پہلا دکھ وطن چھوڑن، اے ڈٹھا نے 4 سال دے سانے چ، اگلا دکھ احرام تروڑن،
4.25 سال دے سن تے سب تو وڈا دکھ کربلا دی لٹ، نسل امامت دی بقا واسطے اے اللہ اور امام زین العابدین امام تے غش نہیں آندا، بھول نہ جاونا کدیں جڑے بندے آدن نا سجاد تے غش آئی، غش نہیں، اللہ تے سجاد دی مرضی نال چوتھے امام دیاں اکھیاں بند۔ میں ان چاکھاں زین العابدین صرف علم امامت نال لٹ ڈٹھی، پنجواں امام ہر جنازے دا گواہ۔ میں تواڈی سونی ہائے دی قسم ہے جے اکبر نو برچھی لگی تو باقر العلوم ویکھیا، جے شہزادہ امیر قاسم تقسیم ہوئے تو باقر العلوم ویکھیا، میں تواڈی سونی ہائے دی قسم عباس دے بازو قلم ہوئے تو باقر العلوم ویکھیا، اصغر تیر جھلیا تو باقر العلوم گواہ، شمر زلفاں چ ہاتھ پایا تو باقر قول۔ میں صدقے ہو جاواں، میں قربان کر دیواں زندگی خود فرمیندے ہیں او وقت میرے واسطے بہوں اوکھائی جدا شمر دے ایک ہاتھ وچ خنجرا، ہائے کر سکو تو رو رو کے آدن دوجے ہاتھ نال میری 4 سال دی پھپھی نہ آخری۔ نیاز حسین بھائی جوانوں ہونے رستہ روک دینا، چونکہ ہانج دا سفر جی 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 قبلہ جی قبلہ جی قبلہ جی قبلہ خود فرمیندن اے میرا اوکھا ویلا آئی جدہ میں ڈٹھا شمر دے ایک ہاتھ وچ خنجر آئی۔ اس روایت نو بادشاہاں دی موجودگی تواڈا دل ہوئے تو کھولن دی بجائے میں پردے چارج کر جاواں۔ بادشاہ فرمیندے میری پھپھی تے میرے کس دے دادے چ شمر دے ایک ہاتھ دا فاصلہ آئی، اے مجمع ہے نہ کرے کتھے جا پڑا۔ مالک فرمیندے او ہاتھ میرے دادے در ونیا دادا زخمی ہوندے ہیں، او ہاتھ میری پھپھی در آویا پھپھی زخمی ہوندی آئی۔ جملہ چاہ جی شہادت دا پڑھنے زندگی دے دکھ تو پڑھیے تو پھر ساری زندگی ذاکر دی لگ جائے۔ میں انہیں چون کی سنے نا شام غریباں دا اینی گواہ، میں 17 سال 11 امامہ دی شہادت ممبر تے پڑھیے، میں ہر معصوم دے دکھ پڑھن مشکل موضوع انہاں سیداں دی جتیاں سر تے رکھن دا صدقہ حسین دی اماں دی مہربانی، 2 موضوع میرے کل تفصیل نال نہیں پڑھیں دے، ایک شام غریباں دوجا شام دا بازار۔ میں شام غریباں ہمیشہ جتھے محرم پڑھانا چاہ جی میں انہاں کے ہاتھ بندہ یار شام غریباں کسے سید تو پڑھاؤ، میں کیویں دساں غازی دے بعد کیویں لوٹی نہیں آ رہی ہیں، میں امتیاں میں شام غریباں اتنی پڑھدا رہنا عباس دے بعد علی دیاں دیاں تے ایک اوکھی رات آئی تے گزر گئی۔ اللہ مان اللہ مان اللہ مان اللہ جالیا بقیت اللہ اللہ جالیا ولی العصر جی کراں جی کراں جی کراں جی کراں۔ شالہ جی میں تواڈے بچے جی میں تواڈیاں نسلاں سلامت ہوں میں جی ہو کیسے کیسے مالکاں دے مدا خان شہنشاہاں دی کچہری ٹر گئے، میرے بزرگاں دے سنگتین مظلوم دے مدا خان ہیں او پہ فرمیندن سلطان الذاکرین بابا خادم حسین شاہ انہاں دی قبر یقیناً منور ہے، اللہ مزید منور کرے۔ اے پہ آدن باوا جی شام غریباں آگا جی سرکار کول محرم پڑیا تے انہاں فرمایا اتنی شام غریباں پڑیاں نے علی دیاں دیاں ہونا اللہ دے حوالے۔ یا سیدہ ادرکنی میں صدقے ہو جاواں پنجویں امام ہون تو سن کے نہیں نا ذاکر کیوں نہیں بلا پڑھ دے سادات دی جتنے سیدزادے بیٹھے ہو بعد تواڈے اگے اسی امتی اس واسطے نہیں پڑھ دے جو سادات دی غیرت دا مسئلہ ہے مت سید سن کے برداشت نہ کریں تسی سید آج سن کے برداشت نہ کریں دے حوصلہ محمد باقر دا جن لٹی دیاں ڈٹھیاں پھر سب تو کم عمر توک ہڈاون والے
اے پنجویں امام میں بزرگاں دی بادشاہاں دی موجودگی سادات تو اجازت منگ کے توق پڑھدا رہنا. ایک غلط فہمی ہے توق دے متعلق جو توق لوہے دا کنڈا ہے نا یہ جڑا لوہے دا کنڈا ہے وہ بیڑی دا حصہ ہے. وہ جڑی پیراں چ بیڑی لیندن نا میں خود قانون دے شعبے نال وابستہ نہیں ہاں میں وکیل رہا میں جیلاں چ ون کے وہ قیدی ڈٹھن جنہاں نوں بیڑی لگی ہوندی ہے وہ بیڑی آ لگدی ہے گلے چ وہ دے کنڈے انج ہوندے وہ دا مقصد ہوندا ہے تیز چل نہ سکے. یہ جڑا گلے چ لوہا ہے نا یہ بیڑی دا حصہ ہے توق کے وے. ہن تو ملک ایران فارسی زبان دی اردو بھی ڈبیں گے فلمہ بنا کے بے بھیج دیں اس دور دیاں ثقافتاں پہ وکھاں خصوصاً انتقام امیر مختار وکھنا. توق ہوندا ہے لکڑی دا لکڑی ہوندی ہے کئی من وزنی. معاف کر دیونا دل دکھے تو سید زادے معاف کر دیونا. کئی من وزنی لکڑی دا توق ہوندا ہے لکڑی دے ادھ سوراخ ہوندا ہے جڑا قیدی دی گردن چاہندا ہے. پھر اس دے نال کنڈے ہوندے جنہاں دے وچوں گزار کے قیدی دے ہاتھ توق نال بن چھڑے دیں. آئے کر سکو تو توق اتنا وزنی ہوندا ہے وہ دے وزن دی وجہ تو قیدی کمر سدھی نہیں. اے ایک توق نال دو پیو پتر اکٹھے قیدان کہیں اجے تک ہائے نہیں کیتی وڈے دی کم دو انج آکھاں چاہ ایک 23 سال دا بڑھڑا چاچا جی ایک 5 سال دا بڑھڑا جیڑا 23 سال دا ہے وہ خون رو رو کے بڑھڑا جیڑا 5 سال دا ہے وہ پیو دی اکھیں دا خون صاف کر کے بڑھڑا. وڈے دی کمر جھکی ہوئی چھوٹے دیاں تلیاں زمین تو اس انداز نال بلند سجاد دی گردن تو کنڈے نال ایک ہاتھ پنجویں امام دا قید پورے 1657 میلے چا آئے کر سکو تا جتھے چوتھا امام اپنی کمر سدھی کرن لگنا پنجواں آدائی بابا کمر سدھی نہ کرو میری تلیاں پٹی گئی ہیں. اللہ مان 5-6 منٹ دا ایک واقعہ رمز المصیبہ ایک فارسی زبان دی مقتل دی کتاب ہے. پچھلے دنوں مہربانی کی تھی پاکستان نے 3 جلداں ترجمہ کیتا نے تے ہن روایت عام پہ پڑھی دی ہے جدو صرف فارسی جائی چند علماء پڑھ دے ہیں اور روایت پڑھی جاواں جنازے جتنے جھڑن یار اسی پڑھ دے ہیں دو شہیداں دے گھر دے جنازے جنہاں رسیاں نال اٹھنے زنجیراں نال اٹھنے ایک بادشاہ حسین دی دھی ایک 7واں امام تاریخ دیاں کتاباں انہاں دا بولیا ہویا مقتل دی سند ہوندی ہے. بادشاہ دی موجودگی چ میرا ایک سوال ہے کربلا تو لے کے شام تائیں پور بچ گیا 3 معاملہ دا 120 چوں صرف اتنیاں بچ گیاں جڑیاں 3 معاملہ بہ سکدیاں ہاتھاں پا بند اٹھاں تے پالان کوئی نہیں. میں نے یہ دسو جیڑیاں جھندیاں ہن جیڑیاں بجدے اٹھاں تو جھن پوندیاں نا زین العابدین اج دساں چا 5ویں تے 4تھے امام بجدے اٹھاں تو جھنن والیاں بیبیاں دے جنازے کیویں دفنائے جیڑی کئی جھن پوے آنا تے شہید ہو ونجیا پیو پتر اکٹھی دعا منگدے ہن تے ود ہوا نو حکم دیندے ہن ساڈی غیرت دا مسئلہ تیز چل صحرا دی مٹی اڑا ساڈے پردہ دار دا کفن ہی بنا قبر ہی بنا. واہ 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 مرحبا جرکم اللہ. ہن میں دسو جنہاں نوں دفن ہوا کیتا ہے تے ریت کیتا ہے کہیں انہاں دے بھی زنجیر لہائے. میں صدقے زیادہ پڑھ گیا ناراض نہ سو 5-6 منٹ اور ہر جنازے دے باقر العلوم کو واہ. بادشاہ حسین دے سینے دی تعویز دا جنازہ چاہندے ہیں تائیں میرے بابے اور ایک لفظ آتے ہیں کیونکہ بادشاہ گول ساری زندگی انہوں نے نوکری کی تھی میں یاد تازہ کر وہ آتے ہیں شام ویندے ہیں راج پیو پتر دا اتنا پیار ہو گیا بچ جو گئے ہیں ویڑے چ 2 ایک بینال اتنا پیار ہو گیا پیو اٹھی ویا پتر اٹھی پوندا بابا ڈوریا پتر ڈور پوندا پیو بویا پتر نو بانا پوندا. واہ واہ میں اے ہائی ادب دے اسلوب دی ذاکری جے سن کے ہائے کر سکو دا. ایک دن ایران چو فارسی بولن والے داروگے منگایا نے زندان دے در تے جو اے سجاد نو جان دے نو سن
زبان بھی فارسی ہو سی، جتنا اکساں اتنا ظلم کرے سن، مگر جنہاں نو پتہ ہے زین العابدین علیہ السلام ننہال تو یاد جرد نواسن، وطن ایران آئی، ماں دے وطن دے نوکر ڈٹھن، مالک فارسی زبان ہے کچھ گلاں کی تھیاں تے فرمایا مت سمجھو میں صرف یہ دو زباناں آندیاں، میں دنیا دی ہر زبان جاننا تے میرا ایک تعارف ہو رہے، میں توڑے بادشاہ یاز جرد نواسا۔ پھر بابا جی وہ ظلم نہ کر دے، پیر چم دیاں، ایک دن مولا حکم دیتا ہے دروازہ کھولو، مدت ہو گئی ہے سن پیو پترن ولی دیاں دیاں دے زخم وے دے، آج میرا دل ہے تھوڑی دیر میں اولے ہوں، میں نو دیوار نظر نہ وے جدے نال میری بہن بے کے میں تھے اوکھے سوال کر دیا ہی بھائی جان، دیگر دا ویلا ہی امامت دا ہر کم مسئلیت اور علم تے مبنی ہوندہ، دیگر دا ویلا ہی زندان دا ویر جی پیر جی دروازہ کھلے، بادشاہ پیو پتر مدت بعد کھلی ہوا تے آ بیٹھے، انہیں زندان دی گلی چک عورت ہے، عورت دے ہاتھ کوئی امانت ہے یہ میں کسے نو بدے لب دے ہوں میں، انہیں گلی اچھ داخل ہوئے باقر العلوم دی نگاہ پئی ہے، میرے بادشاہ پہ دن بابا نوکرانی سمجھاتی نے، پھر بزرگاں دا لبا بیٹھتی آل دا لفظ یاد آ گیا، چلو تساں دعا کرے سو مومن ہائے کرے سن، امام آدن باقر سیر جھکا راک شریف اجڑ منجن چہرے پہچان دے قابل نہیں رہا دے، تے شالا لٹے ہوئے سردار نو لٹے ویلے نوکر کوئی نہ مل پوے، میں بسم اللہ کرنا باقر امام سار جھکایا تا صحیح، پر مومنہ عورت دی نگاہ ٹکی رہ گئی دروازے تھے، انہیں بادشاہ دی زیارت کرنے دو قدم اگے من کے رک کے عرش لے پاسے ہاتھ چاہ کے بھیا دیا میرا اللہ یاد ہو شکلہ ہکو جائیاں بنا میں نہ ہا جے بنا چھوڑیاں نہیں دوات اے شکل بازارہ جو رلا میں نہ واہ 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 مرحبا جرک باقر زنجیر چمین بابا متائی مرونی بلاما چاہ امام آدن ہاں ہون بلا اتھاؤں باقرہ کے مائی ایک دفعہ پیچھا والا اساں بے جرم کہہ دیاں اے مضمون وکھرہ پوری مجلس دے میں پڑھنا نہیں چاہ رہا صرف ایک اشارہ کہ اساں بے جرم کہہ دیاں اساں دعا منگ دیاں آمین نہ دیاں بے جرمان دی دعا اللہ بڑی سن دے وات دعا منگ میں دعا منگیے دو شکلہ ہی کو جیاں نہ بڑا میں آ میرا اللہ جے بنائیاں نہیں تو وقت شبیر اللہ میں نہ اے جائیں دی شبی ہے او اللہ نو بڑا پیارا ہے مولا فرمائیں دینا اچھا شبی سمجھ کے دی زیارت کر بڑی دیر عورت باقر العلوم نو ویدی رہی تے پھر پیران تے ہاتھ رکھے کہہ دی میں پہلا مرد ڈٹھا ہے جڑا خون روندہ ہے تو سا خون پہ روندے ہو یقیناً تو سا غیرت دے مریض ہو اے مرض نقص دی ماں مانے اچھا نہیں آن دی اے زخم ہے تو انہوں غیرت دا زخم لگ گئے جی گارے تو سا خون پہ روندے ہو شریعت جان دے ہو آخری نبی دی اوکھا دور آئی نا مولا فرمایا جی میں جان دا اس وقت کائنات تے کوئی نہیں جان دا اچھا پھر جان دے ہو تو میں جواب دے ہو نا نبی دی شریعت غلامہ دی خرید و فروخت دی اجازت ہے فرمایا ہے پیران تے ہاتھ رکھ کیا دیئے کہہ دی چھوٹا تو اڈا کے لگ دے مولا فرمایا میرا پتر ہے آدھی یہ گال تو وڈی اوکھی ہے پر تو ساں کہہ دی تے میں ہاتھ بان کے منت کرنے نہیں آئے پتر بھی جیسے میں صدقے ہو امام فرمایا قداں کئی پتر فروخت کیتے نے میرے زخم نہ ڈکھا یہ ماتم کر سکو تو زین العابدین دے نیڑے آکے باقر العلوم پیا دین بابا او جے اگر میں خرید کریں دیئے نہ تو میں فروخت چکر میرا لال کیوں قیدہ تو تھک پہ ہیں زندانہ تو گھبرا گئے باقر آدھے نہیں بابا میں فروخت کر چاہ میں شمر دیاں جنکاں جال لیاں میں اے دے ظلم بھی برداشت کر لے سا جیڑی میری قیمت ملی اس دے ونج کے پھپیاں دے برکے لے آوے اور پورا سال گزر گئی علی دیاں دے وال مرحبا آزم اللہ حجورکم اللہ جالی ولی العصر امام فرمائے خرید جو کرے سے غلام بنے سے بادشاہ نہیں کئی نو اگے فروخت کرے سے قیدی نہیں کی دے لائے ویسے آدھی ہے جی نبی دی شریعت جان دے ہو نا نبی دا خاندان بھی جان دے ہو
نبی دا نواسا بادشاہ حسین، حسین علیہ السلام دا وڈا پتر علی زین العابدین، انہوں نے اللہ ایک پتر دیتا ہے جنہ دا نام ہے محمد باقر۔ میں خرید تاں پہ کرنیاں اے بالکل باقر دی شبیہ، اینو گھر لے ویساں، اے دے زخمہ دا علاج کرے ساں، اینو سونی پاک بنے ساں، اینو نواں لباس پوے ساں، وات مدینے لے ویساں تے باقر دی غلامی ہے جو پیش کرے ساں۔ یار جیلم ضلع دا کشمیر دا چنے ہویا مجمع آپ وزن کرو اس ماں دا جہندے سامنے پتر دا مول بھی لگدا ہے۔ اس ویلے امام آدھن مائی سار چاہتے سنیان جہندہ مول پائے ہی او باقر ہے۔ میں صدقے 5-7 منٹ اور دے دیو پھر میں 2 بیان کراں۔ یقین کرو خوش آمد کی کرنی مجلس میں پڑی کھلا، بڑے گھٹ مجمع ایسے ہیں جڑے اتنی دیر مسائب آج کل سن کے روندن، لوگوں نے لمبا مسائب سنن دی عادت ہی نہیں رہی۔ تو اڈتے بہن میرا بادشاہ دی موجودگی اچھ مہربانی کی تھی، ہانج خیرات ملی نے، ہون ذرا جولی پھیلاؤ میں 2-17 آکھاں۔ پھر شام چو ولن باقر دے دکھ نہیں مکے، دوجی واری شام گئے انت باقر العلوم نال، شام دے بارو زین العابدین علی دی دی دا زخم جنازہ دفنایا تباکر نال۔ پھر کیڑے دکھ پڑا سجاد 2 واری شام گئے باقر 3 واری شام گئے، جدہ 3 واری گئے تو پھر اکلے نہیں گئے، صادق آل محمد نو نال گھن کے گئے تے ہر اس گلی تے اس بازار چو لے کے گزریں جتھے علی دیاں دیاں پتھر جلے آن، سارے بازاریں جو گزر کے دربار دے نال آئیں تے صادق امام زمین تے بے کے آدھیں بابا میں تھک پیا، امام آکے میں تھک پیا، باقر فرمایا ٹیک لالے دیوار دی، باقر دے بچڑے کانڈ لائیے کادنال جے ہائے کار سکو تا تے باقر العلوم چہرے دا پرسا کیتا ہے، صادق امام دیوار دی ٹیک چھوڑ کے آدھیں بابا بہن رومن لگ گئے ہو خیر تہے، فرمایا جتھے تساں دیوار نال ٹیک لائیے نا اتھائی میری 4 سالہ دی بھوکھی تھک بھئی آئی، 72 گھنٹے کھڑے رہے آسے اس آنکھیں آئی میں سائی کڑنی ہے، او میں سید معاف کرنا میرے باپے اوکھا دیوار نال بہایا پر او دی مجبوری آئی سائی تا کٹ سکدی آئی دیوار نال کانڈ نائی لا سکدی۔ معاف کر اجم میں پردیج پڑھتا بیٹا مائک کھولو ذرا وین کریے دو، مہربانی کرنا مائک دا آواز کھولو میں 2 وین کراں۔ بے حقیقت دگری ہے جیڑا ممبر توں آخری بندہ ہر خیرات بھی اپندہ ہے، مہربانی جی میں 3 واری شام چو ولن قید نبھا کے 3 قید دے بعد وہ شام کمینے حکم دیتا ہی فوجی لے منجن مدینے تے جتنے دیہاڑے لگے نہ راہ تے پانی لبے نہ کھانا لبے نہ چھان لبے، نال جڑے فوجی آئے انہوں نے کول ایک امانت آئی جڑا مولا دی جد دا ورث آئی، اے ہائی ایک گھوڑے دی زین اج ملی ہوئی آئی زہر، تھوڑا جی آواز کنٹرول کریں بھائی، تے زہر ایڈی ظالم آئی جہاں بناون والے لکھی آئی پتھر پہ گلا سکتے ہو، زیرو تے استعمال نہیں کرنی، اس 2 روایتاں یا چگا یا زین، زیادہ کتاباں جو لکھے ہوئے زین نو آلودہ کیتا نے اتے امام نو سوار کیتا نے، سوار ہوندے آکھیا نے او گورنر مدینہ حیا کر کیڑی لوڑ آئی زہر دے مندی میں نگے شام کھا گئی ہے، امام گھوڑے تے بیٹھن بدن زہر سرائیت کیتی ہے، انہیں کود قدم کود چکر گھوڑا ٹرے آئے تے امام گھوڑے نو حکم دیتا ہے ہون میری دادی دی قبر آلے پاسے ٹور، جنت البقی تے مسجد نبی دے آدھے جا کے گھوڑے تو انجنن جو میں آلیہ پھراما دے جنازے جھنی آئی، توڑے مذہب جماعتم واجب محمد دی قبر دے آگے آدھے نانا تیری اولاد نال دشمنی مکی کوئی نہیں، واہ بھائی واہ، واہ بھائی واہ، نانا آج منی زہر، واہ بھائی واہ، واہ بھائی واہ، آفرین مرحبا، آج میں بھی زہر مل گئی ہے، وقت ایج ٹورین جی میں حسین اکبر دی لاش دے گیا، جہاں مذہب جماعتم واجب محمد دی دی قبر دی پمان دی متہ رکھ کے آدھن پاک سیدہ
رسول دی زخمی دی انتظار کریا ہے ایک اور پتر قتل ہو کے پیرا چاونا لئی 7 اولادن 5ویں امام دیاں 5 پتر 2 دھیاں چھوٹی دھی دا نام رکھیا نے پاک سیدہ دے نام تے پیار انہیں کریں دیاں جی میں مظلوم حسین شام علی دھی نو کریں دیاں تے روز آدھے ہیں سینے تے آرام کی تکار پر عادی نہ بنے بڑا جلدی ہے سینہ تین لبنا نہیں امام اٹھ دے باندے گھر رہے اجا گھر دے دروازے چو داخل ہوندے پیان یا منہ چو خون لڑنا شروع ہویا جڑی دی سینے تے سمدی آئی کول آگیا دیے بابا کون مرین رہے نہیں بابا تیرے منہ چو خون پیا لڑ دیا میں ہاتھ ناپ کے مسرات تائیں لے جاوا امام آدن تم ہاتھ نہ ناپ میرے جعفر نو مولا میں زہر کھا گئی ہے مرحبا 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 اجرکم اللہ میں صدقے بڑا حوصلہ بھائی اور تابوت پاک چالو بھئی 2 یا 2.5 منٹ دی نوکری باقی جدہ تابوت آمنے میں 2 وین کرنے وات پتر تے دیاں رومنا شروع کیتا ہے اسے لئے امام ترائے وسیعتہ کی دیاں 8,000 دینار پتران دے آتے رکھ کے آدھن ہر سال جدہ حاجی حاجتے آوین کوشش کرے 10 سال میری عزاداری ضرور کرے آئے میں دادی دے پیرنج دفن کرے آئے نانے کول نہ لے ونی آئے اگے حسن دا جنازہ گیا مرحبا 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 اجرکم اللہ اجرکم من السیدہ پھر پہ فرمائیں دے نجیڑی ابائچ میں پیدل حج کرتا رہا میں نے اسے عبادہ کفن پوا چھڑے آئے میری ہوا باوے جڑی میں داد حسین دی قبر نال ماس کی دیئے کفن دی وسیعت کر کے پیادن میرے پتر موجود ہو میں مرضی نہ لکھے عبادہ کفن نہیں تا تساں جتوں بھی لے آوا میں نے بہت قیمتی کفن ضرور پوا ہوا جی بابا بے شک ضرور پوائی آولے تڑپ کے آدن دادا حسین تیرا اپنا نصیب جدہ تواڈے کفن دا ویلا نہ تواڈا لباسا نہ بیڑا دے برکے میں صدقے 1000 زندگی قربان کراں پھر پیادن جی چاچا نوکری کراں جداں دادے دے کفن دا ویلا آیا شامی لباس لٹ گئے پہناں دے برکے لٹے گئے ریت تک کفن بنے آدری جے دے آڑے دفن ہوئے وات پیادن میریاں دیاں نو رومن دیوی آئے میرے جنازے تے میریاں دیاں نو وین کرن دی آئے چھوٹے پتر دا نام لکھیا نے عبداللہ اصغر پیر چون کیا دے بابا یہی کدی ہو سکتا ہے جنازہ پیودہ ہوئے دھی رومن آوے تے رومن کوئی نہ دے وے اور چلے امام پہ فرمائیں دن تین ڈٹھا جو نہیں کربلا دا جنگالا 12 محرم آئی میرے دادے دا 9 حصیاں جنازہ میری پھپھی صرف ہاتھ لایا وقت شام تائیں آدھی آئی زخمیاں 4 ذی الحج نو لہر ملی ہائے کر سکو تا 4 دہاڑے تڑپ داریا 4تھے دہاڑے صادق آل محمد دے بابے اعلان سن کے ہائے ہو کریں دے جنو ٹور منجنا لے دا درد ہوئے 7 ذی الحج آئی صبح دا ویلائی یا 5ویں امام دے ساہ موک گئے شام دا قیدی امام زمانے تو ٹور گیا اصلی وطن تے وال پیا امام دے غسل دی ضرورت نہیں نہ امام محتاج غسلے کوثر دا پانی پیرا نال مس ہویا جیو جیا حکم آئی ہوا جیا کفن پوا کے پتران جنازہ چایا ذرا لے آؤ بھائی سیدہ جنازہ سامنے جنازہ چاہ کے ٹورن تے دھیاں رومنا شروع کیتا ہے او شریفہ دن لہ گیا جنازہ قبرستان آلے پاسے ٹوریا جدہ پتر بکیا لے پاسے تابوت لے کے ٹورین مدینے دے بندے ودے پوچھ دینے کہندہ جنازہ ہے او شریفہ سے لے صادق امام لہا کے تابوت الہاتھ ودا گے رو رو کے پیادے نے جنازہ مظلوم دا ہے جیڑا قیدائی پیو
خاتم امام